یہ وہ مسجد ہے جتے میرے پیغمبر نو لقب ملے ہے، میرے پیغمبر نو شان ملی ہے۔ 1.25 لاکھ نبی کھڑے نے صفاں دے اندر اور انتظار کر رہے نے۔ یار کیدا انتظار ہو رہے ہے؟ ہر نبی ایک دوجے والے ویکھی جا رہے ہے، یار کیدا انتظار ہو رہے ہے؟ تے سیدنا حضرت جبرائیل علیہ السلام نبی پاک میں اس طرح ہاتھ تو پکڑے آئے اور جا کے مصلی تے کھڑا کیتا ہے، فرمایا سونے محبوبا اتے ہور کسی دی جرت کوئی نہیں، اتے جماعت کروائے گا تے آمنہ دا لال کروائے گا۔ او 1.25 لاکھ نبی خدا دے بد بد کے شان والے، 1.25 لاکھ نبی خدا دے بد بد کے شان والے، اقصا دے بچ ملن گے 17 بنان والے، اقصا دے بچ ملن گے 17 بنان والے، پر مدنی براق والا، مدنی براق والا تینوں اگے کھڑا ملے گا، سنت دا ثمر تینوں روز جزا ملے گا۔ واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللهم رب زدني علما، رب زدني علما، رب زدني علما۔
أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير لوکاں یار بنائے نے جگ اندر کوئی جھوٹا تے کوئی سچائے لوکاں یار بنائے ہیں جگ اندر کوئی جھوٹا تے کوئی سچائے دکھ سکھ اندر جیڑا کم آوے اوہ یار ہی دوست تو پکائے تے کوئی یار نہیں بندے دے نال مردا کوئی یار نہیں بندے دے نال مردا پاویں جنہ بھی یارو کوئی پکائے تے جن قبر حشر اندر کم آنا اوہ سونا یارو رب سچائے ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تروالا والا واسطے ہے حضرات محترم اللہ رب العزت دے نہایت فضل و کرم اور توفیق کی خاص نال اج اس مقام تے جمع ہوئے ہیں دعا ہے اللہ ذوالجلال میرا اور تسا سارے دعانا قبول فرما کے نجات دا سبب بنائے حضرات دی وقار آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں مسجد اقصی بیت المقدس او دی شان اور فضیلت بیان کرانگا اور نال اسلام دے اندر نوجوانہ دا کردار کیے او دیتے بھی روشنی پان دی کوشش کرانگا کہ اسلام اندر نوجوانہ نے کی کردار نبھایا ہے کسی نے تن من دان دی قربانی دیتی ہے کسی نے جوانی لٹائی ہے حضرات دی وقار مسجد دے نال بندے دا انہا ہی گہرا تعلق ہے جنہ گہرا تعلق اسلام دے نال ہے اور اسلام دیاں 70% عبادات جنہوں کرن واسطے سانو مسجد چاہی دیئے اسی مسجد اندر جا کے اللہ دی عبادت کر سکنے ہیں ایک ایماندار کلمہ گو بالغ عاقل انسان مسلمان بندہ 24 گھنٹیاں دی اندر
5 دفعہ مسجد اندر آنا اودے تے ضروری اور لازم ہے۔ مسلمان بالغ بندے واسطے، عاقل بندے واسطے 7 دنوں دے اندر ایک دن جمعۃ المبارک دا مسجد دے اندر آ کے جمعہ ادا کرنا اودے تے لازم اور فرض ہے۔ اللہ پاک نے اہل اسلام نو 2 خوشیاں دتیاں نے۔ پہلی خوشی عید الفطر ہے، دوسری عید الاضحیٰ ہے۔ انہاں دونوں خوشیاں دی ابتدا مسجد تو ہوندی ہے۔ اگر کوئی کھلا میدان مل جائے، جگہ اویلیبل ہوئے تے پھر عید دا خطبہ اور نماز اوتھے ادا کیتی جائے گی۔ اگر کوئی کھلا میدان اویلیبل نہیں، جگہ نہیں ملتی، پھر عید دی نماز اور خطبہ بھی مسجد اندر دیتا جاندہ ہے۔ اور پوری دنیا دے مسلمان ایک دن حج کردے نے، میدان عرفات اندر جاندے نے، اور حج دا خطبہ بھی جڑی مسجد اندر دیتا جاندہ ہے، میدان عرفات اندر موجود ہے مسجد نمرہ، جنہوں صرف اور صرف حج دے دن اندر کھولیا جاندہ ہے، حج دے خطبے واسطے۔ حضرات دی وقات گو کہ اسی بہت سارے ارکان مسجد تو باہر بھی ادا کرنے ہیں، لیکن 70% عبادات مسلمان ایماندار بندہ مسجد اندر آ کے ادا کر دے۔ حضرات دی وقار آج میں جڑی مسجد دا ذکر تو آڈے سامنے کرنا چاہنا، مسجد اقصی بیت المقدس جڑا مسلمانہ دا پہلے قبلہ ہویا کردہ، قبلہ اول۔ اور مسجد اقصی دا ذکر جدے اندر فلسطین والے موجود نے، غزہ موجود ہے، اس وقت فلسطین جل رہا ہے، تباہی پھر رہی ہے، یہودیاں دا قبضہ ہے۔ دعا کرو اللہ ذوالجلال فلسطین اور غزہ دے مظلوم مسلمانہ دی غیبی امداد فرمائے، اور مسجد اقصی نو بیت المقدس نو یہودیاں تو آزاد فرمائے۔ حضرات محترم، کچھ لبرل لوگ پچھلے دنوں دے اندر کچھ مہینے پہلے دی بات ہے، ایک ظالم مالک نے اپنے اونٹ دی ایک لت کٹ دیتی سی تے میڈیا تے بڑا واویلا مچیا ہے، الیکٹرونک میڈیا، سوشل میڈیا تے بڑا شور مچیا ہے کہ جناب بڑا ظلم ہویا ہے، بڑی تباہی پھر گئی ہے۔ لیکن افسوس مسلم حکمران، میرے نبی دی امت 57 اسلامی ممالک خاموش بیٹھے نہیں، غزہ جر رہا ہے، فلسطین جر رہا ہے، چھوٹے چھوٹے بچے کٹ رہے نے، اور بمب دے نال انہاں دے لاشی آسمانہ دے اندر اڑائے جا رہے نے۔ 80 لاکھ یہودی ہے اس دنیا دے اندر، اور 1 ارب تو زیادہ مسلمان ہیں، اور مسلمانہ دے حکمران بڑیاں فوجاں دے حامل نے، بڑے بڑے مزائل رکھے نے، اور F-16 F-17 پتہ نہیں کیڑی کیڑی بلا موجود ہے، لیکن مسلمانہ دا دفاع بھی نہیں کر سکتے۔ جنگ دے کی کرنی ہے، اونا دے حق اندر ہزار یک جہتی، اونا دے حق اندر ایک بیان بھی نہیں دے سکتے۔ اللہ اکبر، اللہ دعا کرو اللہ ذوالجلال سانو حضرت عمر فاروق جیسا حکمران عطا فرمائے، عادل اور بہادر لیڈر عطا فرمائے۔ حضرات دی وقار اسی کچھ نہیں کر سکتے، ساڑھے ہاتھ بندے نے، بارڈر دیاں بندشاں، اور اسی اپنے مسلمان بائیاں واسطے، انہاں مظلوم مسلمانہ واسطے دعا ضرور کر سکنے ہیں۔ اسی اپنیاں دعاواں دے اندر انہاں واسطے دعا ضرور کر سکنے، انہاں نو یاد رکھ سکنے ہیں۔ آئیے ذرا توجہ کیجئے، غور کیجئے، اللہ ذوالجلال نے مسجد اقصی نو بڑیاں فضیلتاں عطا کیتیاں نے۔ اللہ دی زمین تے
دوسری مسجد جدا نام مسجد اقصی ہے جنہوں بیت المقدس آکھیا جاندے. پہلی مسجد حرام ہے بیت اللہ، پہلا قبلہ مسجد اقصی بیت المقدس ہے، لیکن دنیا تے پہلی جڑا اللہ دا گارے مسجد او خانہ کعبہ ہے. اس بات دا ثبوت کتوں ملتا ہے؟ آؤ اللہ دے قرآن تے توجہ کیجئے. میری دعا ہے اللہ ذوالجلال میں نو قرآن و سنت اندروں بیان کرنے توفیق عطا فرمائے، اور میری دعا ہے جو کچھ سنیے سنائیے اللہ سانو عہدے عمل کر کے زندگی گزارنے توفیق عطا فرمائے. الہ العالمین نے فرمایا، پروردگار عالم دا قرآن بیان کر دے، فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. فرمایا دنیا کائنات دیو لوگو، میں رب دا دنیا تے پہلا کار بکہ مکہ المکرمہ، بکہ بھی کیا جاندے دا ایک نام بکہ ہے. حضرات جی وقار اس دنیا کائنات تے اللہ ذوالجلال دا پہلا کار بیت اللہ خانہ کعبہ جنہوں سب تو پہلے سیدنا حضرت آدم علیہ السلام نے بنائے. دیواراں کھڑیاں کیتیاں نے، بنیاداں کھڑیاں کیتیاں نے. حضرات تیری وقار بنیاداں تے رک گیا ہے کام. اس تو بعد آ کر کے کچھ سال گزر گئے، ہزاراں سال گزر گئے. دوجے نمبر تے آ کے سیدنا ابراہیم خلیل اللہ پیغمبر تے انہاں دے بیٹے سیدنا اسماعیل ذبیح اللہ پیغمبر، باپ بیٹے نے بیت اللہ نو تعمیر کیتا ہے، بیت اللہ نو مکمل کیتا ہے، اللہ دا گھر تیار کیتا ہے. اللہ اللہ میں قربان جاواں. حضرات تیری وقار اللہ دے قرآن تو پتہ لگیا ہے اس روے زمین تے اللہ دا جڑا پہلا گھر تے جڑی مسجد یو بیت اللہ ہے او خانہ کعبہ ہے. حضرات تیری وقار پھر تیسرے نمبر تے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے، میرے پیغمبر نے بیت اللہ نو تعمیر کیتا ہے، دوبارہ تزئین و آرائش کیتی ہے. حضرات تیری وقار نبی پاک نے بھی بیت اللہ نو تعمیر کیتا ہے نا. حضرات محترم سب تو پہلا گھر سروے زمین تے حضرات تیری وقار بیت اللہ خانہ کعبہ ہے. آؤ ذرا آگے چلیے. اللہ اکبر. اللہ عرب شریف تو صدقے میں جاواں، عرب شریف تو صدقے میں جاواں، جتے تلیاں یار لگائیاں تے قدم قدم تے میں بوسے دیواں، قدم قدم تے میں بوسے دیواں، جتے بکریاں یار چرائیاں. اللہ دا قرآن بیان کر دے، فرمایا ان اول بیت وضع للناس. فرمایا سب تو پہلا کر اللہ دا مسجد بیت اللہ ہے. اور صحیح مسلم اندر روایت موجود ہے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، سونیا محبوبہ اگر اللہ دا پہلا گھر بیت اللہ ہے پھر مسجد اقصی بیت المقدس نو بنان والی کیڑی ہستی ہے اور کدوں بنے ہیں؟ فرمایا میرے صحابہ ابو ذر
بیت اللہ دے تعمیر ہون تو 40 سال قبل بیت المقدس نو مسجد اقصی نو تعمیر کیتا گیا ہے 40 سال دا فرق ہے اللہ اکبر اللہ اور مسجد اقصی نو تعمیر کنے کیتا ہے سیدنا حضرت سلیمان علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر جنہ نے جنات حکومت کیتی ہے سیدنا سلیمان علیہ السلام نے مسجد اقصی نو تعمیر کیتا ہے بیت المقدس نو تعمیر کیتا ہے آئیے ذرا توجہ کیجئے میرے اور تسان دی پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدنا حضرت سلیمان علیہ السلام نے جدو مسجد اقصی نو بنانا شروع کیتا ہے تے جنہ نو کام تے لگا دیتا ہے بڑے بڑے ماہر جن مستری ہونا نو بلایا گیا ہے بڑے بڑے ماہر جن مزدور ہونا نو بلایا گیا ہے اسی مکان تعمیر کرنے چھوٹیاں چھوٹیاں اٹھاں پہ لگانے سیدنا سلیمان فرماندے نے یہ جن بڑے طاقتور سن یہ پتھر اٹھا کر کے پہاڑاں تلاش کر کے پتھر تلاش کر کے پتھرانو نکال کر کے لے آندہ گیا اور پتھران دیاں اٹھاں بنا کر کے جن لے کر کے آندے اور مسجد اقصی نو تعمیر کر دے حالے مسجد اقصی تعمیر نہیں ہوئی حضرات محترم حالے مسجد اقصی دی تعمیر مکمل نہیں ہوئی ادھروں اللہ دا پیغام آ گیا ہے اے نبی سلیمان تیری زندگی دا ٹائم مک گیا ہے تیری موت دا ٹائم آ گیا ہے تے نبی سلیمان اندے سونیا ربا حالے تے تیرا گھر مکمل نہیں ہویا تیری مسجد مکمل نہیں ہوئی اے بیت المقدس مکمل نہیں ہویا اللہ اگر میں دنیا تو چلا جاواں گا یہ جن جڑے میرے متحد نے کام نہیں کرنگے تیرا کام وچی رہ جائے گا اللہ دا قرآن بیان کر دے فرمایا وَيُؤَخِّرُكُمْ إِلَىٰ جَلٍ مُّسَمَّى إِنَّ أَجَلَ اللَّهِ إِذَا جَاءَ لا يؤخر لو كنتم تعلمون فرمایا میرے نبی سلیمان کیا تو نہیں جاندا جدو موت دا ٹائم آ جاندا ہے کوئی نبی ہوئے کوئی ولی ہوئے ٹائم ٹال سکدا نہیں تو نبی سلیمان نے آکھیا سونیا ربا اگر میرا ٹائم آ ہی گیا ہے پھر میری ایک خواہش ہے میرا مشورہ ہے کہ میں ایک شیشے دا کمرہ بڑھانا ہاں نبی سلیمان نے ایک شیشے دا کمرہ تیار کروایا ہے اور جڑی اپنی لاٹھی ہے نا آسا جڑا ہے فرمایا وہ دیتے میں ٹیک لگا کے شیشے دے کمرے دے نال کھڑا ہو جانا اور ذرا انہی کے طاقت دے دی میرے سونیا ربا کہ میرا جسم جڑا ہے نا جدوں تک مسجد اقصی تعمیر نہیں ہو جاندی میرا جسم نیچے زمین تے نہ گرے اس طرح اپنی ٹھوڈی دے نیچے آسے نو لگایا ہے اس لاٹھی نو لگا کر کے اور کمرے دے شیشے دے کمرے دے پیچھے ٹیک لگا کے اس طرح کھڑے ہو گئے نے اکھاں کھلیاں نے لیکن روح قبض ہو گئی ہے یہ اللہ دے معاملے نے یہ اللہ دیاں مرضیاں نے جن کام کری جا رہے نے تھوڑی دیر گزری ہے جڑی لکڑی ہے نا لکڑی جے دے نال ٹیک لگائیے حضرات تے جی وقار انہوں دیمک نے کھانا شروع کر لیا ہے جو دو دیمک نے لکڑی نو کھانا شروع کر لیا لکڑی ٹوٹ گئی اور نبی سلیمان دا جسم زمین تے گرے ہے ایک جن ویکھ دے او ویکھ کے روڑا پا دیندہ ہے واہ ویلا پہنچا دیندہ ہے اوے جدے تو ڈر کے کم کری جا رہے او تے نبی سلیمان پتہ نہیں کدوں دا دنیا تو ٹر گیا ہے اللہ اکبر اللہ او جیدی محتاجی دی اندر اسی کم کری جا رہے ہیں اور نبی سلیمان دی پتہ نہیں کدوں دی روح قبض ہو گئی ہے حضرات دی وقار
نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جن نالے روڑا پا رہے نے تے نال آوازاں لگا رہے نو لوگو اسی غیب دا علم نہیں جے جان دے. نبی پاک نے فرمایا دے تو پہلے جن آکھیا کردے سن اسی غیب دا علم جاننے ہاں، لیکن نبی سلیمان دی موت ویکھ کے یہ سارا واقعہ ویکھ کے آوازاں لگان لگ گئے لوگو غیب دا علم اسی نہیں جے جان دے، صرف اور صرف کائنات دا رب جاندا ہے. اللہ اکبر اللہ. حضرات دی وقار اللہ پاک نے کیسا معاملہ بنایا ہے کہ جناب نبی دی روح بھی قبض کر لئیے اور پتہ نہیں کنی دیر ہو گئی ہے موت آیا، لیکن جڑے جن نے انہوں نے مسجد بھی تیار کر لئیے. حضرات دی وقار نبی علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ اگر میرا باس چلے نا میں تے مسجد اقصی تو بہت دور ہاں، اگر میرا باس چلے منو اللہ نے دسے آئے میں دساں مسجد اقصی دے دروازے تے سجی سائڈ تے جڑا لال پتھر پہ آئے اتھے نبی موسیٰ دی قبر ہے، فلان جگہ فلانے نبی دی قبر ہے. حضرات دی وقار ان مسجد اقصی بڑیاں فضیلتاں والی ہے، ان مسجد اقصی دی شان ایڈی بلند ہے، اے دے در و دوار ایڈیاں شانہ والے نے انہاں نے 1.25 لاکھ انبیاء دا دیدار کیتا ہے. اللہ اکبر اللہ. اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا ذرا غور کرتے جانا. حضرات دی وقار میں جنہ باتاں دا ذکر پیا کرنا واؤں. حضرات محترم نبی علیہ السلام نے فرمایا جڑا مسجد حرام اندر نماز پڑھ دے انہوں اللہ پاک 1 لاکھ دا ثواب عطا کر دینے، تے جڑا نبی پاک دی مسجد نبوی اندر نماز پڑھ دے انہوں اللہ پاک 50,000 نمازاں دا ثواب عطا کر دینے. حضرات دی وقار چاہے وہ نماز نفلی ہوئے چاہے فرضی نماز ہوئے ثواب نہیں ملے گا. حضرات محترم نبی پاک نے فرمایا نبی دے صحابہ ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ نے فرمان دینے سونیا محبوبہ جڑا مسلمانہ دا پہلا کے بلائے اوتے نماز پڑھن دا کنا ثواب ہے. نبی پاک نے فرمایا اوتے نماز پڑھن دا ثواب 250 نماز دا ثواب ہے. اللہ اکبر اللہ میں قربان جاواں. حضرات دی وقار اے مسجد اقصی بڑیاں شاناں والی، اے مسجد اقصی بڑیاں فضیلتاں والی، اے او مسجد اقصی ہے جس مسجد اندر جا کے اللہ ذوالجلال نے میرے نبی نو امام الانبیاء بنایا ہے. اللہ اکبر اللہ. اے او مسجد ہے جتے میرے پیغمبر نو لقب ملے ہے، میرے پیغمبر نو شان ملی ہے. 1.25 لاکھ نبی کھڑے نے صفاں دے اندر اور انتظار کر رہے نے. یار کیدا انتظار ہو رہے ہے؟ ہر نبی ایک دوجے والے ویکھی جا رہے ہیں، یار کیدا انتظار ہو رہے ہے؟ تے سیدنا حضرت جبرائیل علیہ السلام نبی پاک میں اس طرح ہاتھ تو پکڑے آئے اور جا کے مسلح تے کھڑا کیتا ہے. فرمایا سونیا محبوبہ اتے ہور کسی دی جرت کوئی نہیں، اتے جماعت کروائے گا تے آمنہ دا لال کروائے گا. اللہ اللہ میں قربان جاواں. اللہ اللہ مسجد اقصی دا مصلی او مصلی ہے جتے میرے پیغمبر نو امام الانبیاء دا لقب دیتا گیا ہے، جتے میرے پیغمبر نو امام الانبیاء بنایا گیا ہے. او 1.25 لاکھ نبی خدا دے بد بد کے شان والے، 1.25 لاکھ نبی خدا دے بد بد کے شان والے اقصی دے وچ ملن گے 17 بنان والے، اقصی دے وچ ملن گے 17 بنان والے. پر مدنی براق والا، مدنی براق والا تینوں اگے کھڑا ملے گا.
سنت دا سمر تینوں روز جزا ملے گا۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، اللہ دے قرآن تے توجہ کیجئے۔ فرمایا سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ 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 فرماندے نے میں رب پاک ہاں، سبحان اللہ دیو سونا رب پاک جن نے اپنے بندے نو مسجد حرام تو لے کے مسجد اقصی تک لے کے گئے نے۔ اللہ اللہ میں قربان جاواں، نبی پاک دی حدیث تے اور توجہ کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا مسجد اقصی ایڈیاں شانہ والی فضیلتاں والی ہے کہ مسجد اقصی تو سدھا موٹر وے رستہ سدرۃ المنتہا جنت اندر جاندہ ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار نبی پاک نے فرمایا میرے صحابہ اے مسجد اقصی نو عام نہ سمجھیا جے، ہاں پہلے قبلہ اول سی، ہن بیت اللہ نو قبلہ بنا دیتا گیا ہے، لیکن او دی شان اندر کمی آ سکتی نہیں، کیونکہ او بھی اللہ دا کارے۔ نبی پاک نے فرمایا دنیا روئے زمین تے تین مسجداں تین گھر نے اللہ دے جتھے دنیا دے لوگ مسلمان ثواب دی نیت نال جا کے سفر کر سکتے نے، بیت اللہ دی طرف، مسجد نبوی دی طرف، اور تیسرے نمبر تے فرمایا مسجد اقصی دی طرف سفر کر سکتے ہو۔ اللہ اکبر اللہ۔ فرمایا تو سدھا رستہ سدرۃ المنتہا دی طرف جاندے۔ اللہ اکبر اللہ۔ اور فرمایا بڑے بڑے انبیاء غیور اللہ دے برگزیدہ پیغمبر اونا دیاں قبراں ایتھے موجود نے اور اونا دی جائے پیدائش ہے۔ بڑے بڑے انبیاء ایتھے آ کے اللہ دی توحید دا وحدانیت دا اعلان کیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ آئیے ذرا توجہ کیجئے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرات تیری وقار اے مسجد اقصی دی فضیلت ہو گئی۔ ہوڑاؤ میں تو اسلام دے کچھ جوانہ دا ذکر کر جاواں، اسلام دے کچھ نوجوانہ دا تذکرہ سنا جاواں جنہاں نے اللہ دی توحید دی خاطر، اللہ دے جہاد دی خاطر، جہاد فی سبیل اللہ دی خاطر اپنا تن من دن بدن دنیا تو اللہ تو قربان کیتا ہے۔ دنیا بھی لٹائیے، ہر چیز لٹا دیتی ہے، لیکن جدو اللہ دا حکم آیا ہے، نبی پاک دا حکم آیا ہے، نہ بیوی بچے ویکھے نے تے نہ کوئی اور شے ویکھیے، اللہ دے حکم نو منے آئے۔ حضرات تیری وقار اللہ دے قرآن دا حکم آیا ہے تے انہوں منے آئے۔ اس واسطے اللہ ذوالجلال نے انعامات دے اعلان کیتے نے، اے میری جماعت، اے میرا یار، اے میرا لڑ لگن والا ہے، اللہ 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 دا قرآن بیان کر دے۔ فرمایا وَمَنْ عَرَضَ مَنْ ذِكْرِي وَمَنْ عَرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا۔ جڑا بندہ اللہ دے ذکر تو اراد کر جاندے، جڑا بندہ اللہ دے ذکر تو قرآن تو اراد کر جاندہ ہے، اللہ پاک دی معیشت نو تنگ کر دیندے نے۔ آج تیرے حالات ٹھیک نے، اے نہ سمجھیا کر اللہ تیرے تے بڑا رحم کیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ اے کچھ دن پہلے دی گالے کل پرسوں دی گالے اسلام آباد اندر بڑی طوفانی بارش ہوئی ہے۔ اللہ اکبر اللہ۔ اور دنیا کائنات دے لوگو فلسطین دے مظلوم مسلمان پکار رہے نے، غزہ دے مظلوم مسلمان دیکھ رہے نے، سانو پاکستان اندروں آوازاں آڑ گئیاں، سانو پاکستان اندروں اعلان کیتا جائے گا، او فلسطین دے مظلوم مسلمانوں، او غزہ دے مظلوم مسلمانوں، اسی اپنی فوج لے کر کے آ رہے ہیں، اسی اپنے جوان لے کر کے آ رہے ہیں، یہودیاں دیاں گردناں تن تو مس کر دیاں گے، یہودیاں دیاں گردناں
ਯਹੂਦੀਆਂ ਦੀਆਂ ਗਰਦਨਾਂ ਜਵਾਨਾਂ ਯਹੂਦੀਆਂ ਦੀਆਂ ਗਰਦਨਾਂ ਕੱਟ ਦੇਵਾਂਗੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾਹ मैं कुर्बान जावा। लेकिन अफसोसनाक मुस्लिम ममालिक दे हुक्मरान सुते पे ने, 57 इस्लामी ममालिक दे हुक्मरान सुते पे ने, बच्चे कट रहे ने, बीवियां ते जुल्म कीता जा रहा है, बीबियां ते जुल्म कीता जा रहा है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। हजरात दी वकारो वीडियो नहीं वेखियां जांदियां, ओ क्लिप नहीं वेखे जांदे। एक क्लिप वेखे आए, एक बीबी आंदी ओ दुनिया कायनात दे लोगो, एक बड़ी दरीना ख्वाहिश 18 साल बाद अल्लाह ने बेटा दिता है, 18 साल बाद अल्लाह ने बेटा दिता है। जो पालन पोषण का टाइम आया है, बंब ने मेरे बेटे ते हमला कीता है ते ओदी एक बोटी भी मैनू कोई नहीं लभी। ओ दुनिया कायनात दे लोगो, किवें हसन नू दिल करदा है, किवें खुशियां मनाउण नू दिल करदा है। असी होर कुछ नहीं कर सकदे, अपनियां दुआवां अंदर फलस्तीन वालियां नू याद ते कर सकदे आ, होर कुछ नहीं कर सकदे। उन्हां वास्ते ज़ारे यकजहती ते कर सकने आ। अल्लाहु अकबर, अल्लाह मैं कुर्बान जावां। अल्लाह दी कसम बड़ा जुल्म कीता जा रहा है। आओ मैं हुण जवान दिखावां। सैयदना उमर फारूक रज़ी अल्लाह तआला नो 22 लाख मुरब्बा मील दा हुक्मरान है। बैतुल मक़दस नू फतह करने वास्ते भेजे अपनी फौज नू। आप मदीने दे अंदर मौजूद ने ना। हज़रात दी वकार जदों फौज पहुंची है बैतुल मक़दस दे अंदर, यहूदियां ने आख्या है अपने हुक्मरान नू बुलाओ ना, असी जंग तो बगैर बैतुल मक़दस तुहाडे हवाले कर देवांगे। अल्लाहु अकबर, अल्लाह। ते जेड़ा जंग दा कमांडर है ना, फौज दा कमांडर है, उन्हें रुका लिख करके पैगाम लिख करके सैयदना उमर फारूक नू भेजिया है। ऐ हुक्मरान जी, ऐ हुक्मरान जी, ऐ अमीरुल मोमिनीन जी, आ जाओ ना, तुसी तुहाडे नाल इत्थे आ करके मुज़ाकरात करना चाहते ने। वो कहंदे ने जंग तो बगैर ही मस्जिद अक्सा तुहाडे हवाले कर देवांगे। हज़रात दी वकार सैयदना हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु निकल पे ने। एक ऊंट ले आए, नाल एक गुलाम ले आए। ऐ हुक्मरान ने, ऐ अमीरुल मोमिनीन ने, ऐ लीडर, ओ दुनिया कायनात दे लोगो, केड़ा कोड़ा दुख तुहाडे सामने रखा। तुसी भी जानदे हो साडे हुक्मरान सियासतदान अगर एक मील दूर भी जाना होए 35 गड्डियां पराडो लैंड क्रूजर ले करके जाते ने। अल्लाह की कसम है, उन्हां दियां गड्डियां दे दोनों धुआं जिहड़ा निकलदा है उन्हां दे पैसियां ने, गरीबां दे खून दा कमाया होया पैसा है। अल्लाह अकबर, अल्लाह। ए मुस्लिम उम्मा दा लीडर है, ए उम्मत मुसलमान दा लीडर है। एक गुलाम ले आए, एक ऊंट ले आए, ते निकल गए ने मस्जिद अक्सा दी तरफ, बैतुल मक़दस दी तरफ निकल गए ने। अल्लाह अकबर, अल्लाह। और डील की कीती है गुलाम दे नाल। फरमांदे ने मेरे गुलाम, अद्धे सफर ते तू ऊंट ते बैठना है ते अद्धे सफर ते मैं हुक्मरान ऊंट ते बैठांगा। ते जदों तेरी वारी ऊंट ते बैठन दी आएगी मैं उमर तेरी मुहार पकड़ांगा। अल्लाह अकबर, अल्लाह। हज़रात दी वकार इंजी वारी चलदी गई। जदों मस्जिद अक्सा दे करीब पहुंचे ना ते बारी गुलाम दी है ते हुक्मरान ने मुहार पकड़ी हुई है। अल्लाह अकबर, अल्लाह। ते गुलाम पता कहंदा है, अमीरुल मोमिनीन जी ये गल चंगी नहीं, मैं तुहाडा गुलाम है, ठीक है तुसी जो पीछे कर लिया, लेकिन हुण चंगी गल नहीं। सामने यहूदी मौजूद ने, वो की आखणगे? ते सैयदना उमर फारूक रज़ी अल्लाह तआला ने फरमांदे ने, मेरे गुलाम ये मेरा हुक्म है, बारी तेरी है तो ऊंट से बैठेगा भी तू ही बैठेगा। अल्लाह अकबर, अल्लाह। और मुस्लिम हुक्मरान एक गुलाम ना ले आए और एक ऊंट ना ले आए, कोई ज्यादा बड़ा काफिला नहीं। हज़रात दी वकार कपड़े भी रूटीन के मुताबिक पुराने पहने हुए। ते जड़ा कमांडर है ना मुसलमाना की फौज का, वो मस्जिद अक्सा तो बाहर आके ना थोड़ा जा नाल हो 2-4 साथी लेते इस्तकबाल वास्ते कि साडे अमीरुल मोमिनीन जी आए ने। तो फरमांदे ने, सहाबी कहंदा है तो रस्ते के अंदर ना थोड़ा जा गारा मौजूद सी, पानी मौजूद सी। तो सैयदना उमर फारूक ने इस तरह कपड़ियां नू लटकाया है, ऊपर उठा करके जुत्ती हाथ अंदर पाइए, हाथ अंदर फड़िए और जनाब तुरे जा रहे ने। तो मुसलमाना दा कमांडर की कहंदा है, अमीरुल मोमिनीन जी, वो यहूदी
کی تواڈے تو خوف کھان گے، وہ تواڈے تو کی ڈرن گے، انہوں نے کی تواڈے نال مذاکرات کرنے نے جڑی تسی حالت بنا کر کے لے آئے ہو۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، اے میرے صحابی، اے میرے یار، اے نبی دے صحابی، کیا اس تو بڑی بھی عزت کوئی ہے کہ میں نبی پاک دا خادم ہاں، نبی پاک دا غلام ہاں، میں امت مسلمان دا خادم ہاں، اس تو بڑی میرے واسطے عزت کوئی نہیں۔ تو جدو یہودیاں نے دیکھیا ہے نا کہ مسلمانہ دا حکمران مہار پکڑیے اور غلام اونٹتے سوارے، مسجد اقصی دیاں چابیاں لے آ کر کے تلی تے رکھی ہیں، تو سیدنا عمر فرماندے نو تسی تے گل بھی کوئی نہیں کی تھی، بڑے بڑے شیوخ تے بڑے بڑے پوپ کھڑے ہو، بڑے بڑے پادری کھلوتے ہو، تسی تے گل بھی کوئی نہیں کی تھی۔ وہ کہن لگے امیر المومنین، اے مسلمانہ دے حکمران، اسی اپنیاں کتاباں اندر پڑھے ہے کہ جڑا مسلمانہ دا لیڈر آ کے بیت المقدس نو فتح کرے گا وہ انہا عاجزی انکساری والا ہوئے گا، غلام سواری تے سوار ہوئے گا، لیڈر حکمران نے مہار پکڑی ہوئے گی۔ لے آؤ انجدہ لیڈر تے حکمران ہے کوئی تو آٹی نظر دے اندر؟ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار وقت گزرنا گیا، کچھ سال گزرے، سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے یہودیاں تے پھر احسان کیتا، فرمایا تسی تواڈے واسطے چلو اے برکت والی جگہ ہے، تسی بھی مان دے ہو بیت المقدس نو، مسجد اقصی نو، ٹھیک ہے تسی آ سکتے ہو، عبادت دی نگاہ دے نال تسی اپنی عبادت کرو، لیکن ایتھے جگہ نہیں خرید سکتے، ایتھے رہ نہیں سکتے۔ حضرات دی وقار قانون لاگو ہو گیا، سیدنا عثمان دا دور آیا، پھر سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا دور آیا، کچھ سال گزرن تو بعد آستہ آستہ انہوں نے پیر جمانے شروع کر دیتے، اور پھر ایک دن ایسا آیا کہ مسلمانوں تو در بدر کر دیتا گیا، اور در بدر کروان اندر کسے ہور دا ہاتھ نہیں، مسلمانہ دا اپنا ہی ہاتھ، اپنے گھر دے اندروں غدار نکلے۔ اس وقت دا جڑا ترکی دا بادشاہ لیڈر وہ عیسائی سی، انہیں مدد کیتی ہے اور مسلمانوں اتھوں کٹے ہے۔ حضرات دی وقار یقین کیجئے، تسی لوگ اس بات تو واقف ہو کہ مسلمانہ نے جدوں دا جہاد دا نام لینا چھڑ دیتا ہے، کافر تے یہودی کٹھے ہو چکے ہیں، اور انہاں دے لابی ہے، انہاں دی سازش ہے کہ یہودیاں نے کافران نے کٹھیاں ہو کے سان موبائل دیارے لا دیتا ہے، ٹک ٹاک دیارے لا دیتا ہے، ساڑھے جوان ویلوگ بنا رہے نے، ٹک ٹاک بنا رہے نے، یوٹیوب دے پیسے کما رہے نے، اور ایک جوان سلطان صلاح الدین ایوبی مسلمانہ دا لیڈر گزرے ہے، جن نے سیدنا عمر فاروق تو بعد دوبارہ بیت المقدس نو فتح کیتے ہیں۔ حضرات دی وقار جدو سلطان صلاح الدین ایوبی نے بیت المقدس نو فتح کیتے تے جڑا اس وقت دا کمانڈر ہے نا یہودیاں دا کہندا ہے ایوبی آج تو بعد اسی مسلمانہ دیاں عورتاں نو اس کام دیارے لا دینا ہے کہ آج تو بعد صلاح الدین ایوبی جیسا بہادر بچہ ہی پیدا نہیں ہوئے گا۔ حضرات دی وقار اس سازشاں آج دیاں نہیں، اس سازشاں بہت دیر پہلے دیاں نے، لیکن اسی ہونے نہ سازشاں دی اندر گر چکے ہیں، لپیٹ اندر آ چکے ہیں۔ اللہ اکبر اللہ۔ ساڑھے حکمران انہیں بے حیث ہو چکے ہیں کہ لوگ ساڑھی طرف دیکھ رہے ہیں، ایک بیان بھی انہاں دے حق اندر نہیں دے سکتے۔ اللہ اکبر اللہ۔ شہید ملت علامہ احسان اللہ ظہیر شہید رحمہ اللہ وہ فرماندے نے 1984-85 دی گالے کہ بیت اللہ دے اندر میں بیٹھا، ایک فلسطین دا باسی غزہ دا باسی رو رہے ہیں، نال دعاواں کر رہے ہیں، تے دعاواں اپنے ملک واسطے نہیں پاکستان واسطے دعاواں کر رہے ہیں، ملک پاکستان واسطے۔ تے علامہ شہید فرماندے نے میں انہوں پوچھیا کہ یار تیرا ملک لٹ گیا ہے، عزتاں لٹ گئیاں نے، تیرا غزہ فلسطین تباہ ہو گئے،
تو اپنے ملک دی دعا کرن دی بجائے مسلمانوں لی پاکستان دی دعا کر رہے ہیں. وہ کہنے لگا جی سانو امید ہے کہ مسلمانوں دا لشکر پاکستان اندروں آئے گا اور یہودیاں تو سانو آزاد کروائے گا. حضرات دی وقار کنے سال گزر گئے نے. اگر وہ بندہ آج موجود ہوندہ تے ویکھدا کہ میں ایویں دعاواں پاکستان والے نہیں کردا رہے. یہ تو حکمران ویسے بے حس ہو چکے نے. دعا ہے اللہ ذوالجلال ساڈے حکمراناں نوں بھی ہدایت عطا فرمائے. ہن ساری دنیا پاک افواج دی طرف دیکھ رہی ہے. حضرات دی وقار 57 اسلامی ممالک نے 57 اور انہاں دے مسلم لیڈر حکمران آپس اندر اتفاق پیدا نہیں کر سکتے. انہاں یہودیاں نے کافرانو سانو آپس دے اندر لڑا دیتا ہے. یہ بھی انہاں دی سازش ہے کہ انہاں آپس سے لڑائی جاؤ. سانو تیل نہیں مل رہا, سانو فلاں نہیں مل رہا, تاکہ انہاں دا دھیان جہاد جائے نا. کوئی لیڈر آکھے نہ سی کافراں واسطے کافراں دا قتال کرنا ہے, جہاد کرنا ہے. اللہ اللہ توجہ کرنا, ذرا غور کر دے جانا. میں جنہ باتاں دا ذکر پیا کرنا وا آخری گلاں. مظلوم فلسطین بہن دی فریاد, ظالم نو ظلم تو روکو یا پالو جوانوں چوڑیاں. ظالم نو ظلم تو روکو یا پالو جوانوں چوڑیاں. غزہ دی بہن پکارے, فلسطینی بہن پکارے, تینو نیند رائیاں گوڑیاں. غزہ دی بہن پکارے, تینو نیند رائیاں گوڑیاں. پھلا تو سونے بچے, پھلا تو سونے بچے, پہ کافر گولیاں مار دینے. پھلا تو سونے بچے, پہ کافر گولیاں مار دینے. منہ کر کے ساڑے بلے او واجاں سانو مار دینے. ظالم نو ظلم تو روکو یا پالو جوانوں چوڑیاں. اللہ اکبر, اللہ میں قربان جاواں. اللہ دا قرآن بیان کر دے, فرمایا سبحان الذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا لہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. ایک پاکستان دا جوان بھی گزرے ہے. ایک بندے نے گستاخ نے نبی پاک دی شان اندر گستاخی کیتی ہے. انہیں او دا سر تن تو جدا کر دیتا ہے. لوہاراں دا منڈیا اٹھے ہے, انہیں او دا سر تن تو جدا کر دیتا ہے اور جیل اندر چلا گیا ہے. سزائے موت دا اعلان ہو گیا ہے, سزا مل گئی ہے. تو اس وقت دا وکیل قائد اعظم محمد علی جناح جا کے آکھن لگے, اے علم الدین ایک وری زبان چو کہہ دے ہاں میں نو قتل نہیں کیتا, اے گناہ میں نہیں کیتا. غازی علم الدین شہید رحمہ اللہ کہنے لگے نا نا, میرے دل اندر غیرت موجود ہے, میں ادا سر تن تو جدا کیتا ہے, گستاخی دی وجہ تو کیتا ہے. دنیا لٹ دیئے لٹ جائے, گردن کٹ دیئے کٹ جائے, لیکن میں گناہ ضرور قبول کروں گا. میں اپنے پورے ہوش و حواس اندر نبی پاک دا گستاخ دا سر قلم کیتا ہے. اللہ اکبر اللہ. اور دنیا نے ویکھے ہے انہوں سزائے موت ہوئی ہے, اور آج بھی تاریخ دے اوراق اندر غازی علم الدین شہید دا نام گونجتا ہے. حضرات دی وقار اے جوان گزرے نے, اے ماں دے لال گزرے نے, جنہاں نے اسلام تو سب کچھ وارے ہے, اپنیاں جوانیاں واریاں نے, نہیں پرواہ کیتی دنیا دی نہیں کیتی, ماں باپ دی نہیں کیتی, تن من دن دنیا تو لٹا کے اللہ دے راستے اندر اپنے آپ نو قربان کر دیتا ہے. اللہ ذوالجلال ساڑھے جوانہ نو بھی دین طرف رغبت دلائے. اللہ ذوالجلال ساڑھے حکمرانہ نو بھی نیک بنائے. اللہ انہوں ہدایت عطا فرمائے. اور
مظلوم فلسطینی تے غزہ دے مسلمانہ دی غیبی امداد فرمائے اللہ سونیا ساڑھے ہاتھ بننے نے اللہ ممبر تے کھلو کے مسجد اندر آ کے اللہ دعا کر رہے ہیں اللہ سی کچھ نہیں کر سکنے لیکن تیرے مظلوم بندیاں واسطے دعا کر سکنے ہیں اللہ ساڑھے گناہگار بندیاں دیاں دعاواں قبول کر کے اللہ انہاں تے رحم و کرم فرما دے اللہ انہاں دی غیبی امداد فرما دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین